میں اللہ دے امن تے سکون دا گہوارا بنا دیواں الذین آمنوا ولم يلبسوا سکون پیدا کر دیونا ہے اس واسطے اللہ دے قرآن میں فرمایا ہے اقم الصلاة لدلوک الشمس الى غسق الليل وقرآن الفجر ان قرآن الفجر كان مشهودا اللہ فرماتا ہے جدا اپنی نیند قربان کر کے صبح دی نماز اس کم تے عمل اچ مسلمان دی عزت اس عمل نو مسلمان خود رول چھوڑے ہر کم کرے سی مگر نماز دے نہیں تے جس تے ہر نماز تے جتھے جتھے بھی مسجد ہوئی مسلمان کٹھے ہو کے اللہ دی اس حکم تے عمل کرے سے اس وقت تینو ایٹم تے توپاں دی ضرورت نہیں ہوگی اللہ دی قسم رب دا قرآن سنلقی فی قلوب الذین کفروا بما اشرکوا باللہ جدا ہند یک مشت ہو کے مسلمانوں نے رب دے گھروں نو آباد کرنا شروع کر دیتا بڑیاں بڑیاں سپر پاور دے دل دے اندر بھی مومن قوم دا روب میں اللہ بھر دے پھر کسے دی جرت نہیں ہونی کہ مسلمان دی ریاست وال کو میلی اکھ بھی دیکھ اے شاہی وعدہ کہیں دا بولو نا یار نماز تے عمل کر نماز نو سمجھ کے ادا کر پھر اللہ فرماتا ہے کہ تو جنگل وچ وی ہویو تیرے گھر دیاں حفاظت اللہ خود فرماتا ہے جدا تو رب دے گھر نو ویران کر دیتا ہے کہ تو ود وی آکھے جو میرا گھر ہستا وسدا رہ جائے ان نہیں ہو سکتا جیڑا تو ہمسایہ دا گھر برباد کیتا ہے او ہمسایہ ہر وقت اس تلاش وچ رہنا ہے کہ مینوں جتھے ہی موقع ملیا پترا وسدا تینوں ہی میں رہاں انجے ہونا ہے کہ نہیں رب فرماتا ہے اپنے تیرے محلے تے گھر وچ میرا گھر وچ کتے بڑے بڑے ہو گئے تو کدی بہاری نہیں دیتی تو کدی میری مسجد پہ میرے گھر دا کھلے دروازے دا کنڈا کدائی نہیں دیتا اپنے گھر دے اتنے تو باہر تو پہرے دار کھڑے کی تھی تے جے تو میرے گھر دا لینج کیتا ہے تو تیرے گھر رہ جوی سوک کر نہیں آتا تو دین و کما تو دان ایدہ مانا جیسا کرو گے ویسا پرو اللہ فرماتا جی میں میرے نال جیسا کرنا ہے میں بھی تا بھوں یہ تو نہ ہو پاتا مگر کمال ہے یار بندہ ہے نا ایک
بندے نال 99 اچھائیاں کرے گا ایک گھٹ 100 اچھائیاں کرے گا نیکیاں کرندا ہے بھلے کرندا ہے احسانات کرندا ہے اودی ہمدردی کرندا ہے اودی خیر خواہی کرندا ہے 99% اس بندے تے اس نے اچھائیاں کیتی ہوندی ہے تے 1% اگر اودے کول مسٹیک ہو جائے کوئی غلطی ہو جائے اگلا بندہ اودیاں 99 کیتی ہوئی اودے تے بولو یار پانی پھردا کرے اگلے آدھے یار اے جڑی تو غلطی کیتی اپنی کیتی کرتی تے پانی یہ تے ہے بندے دی اودے نال ہمیشہ واسطے تعلق ختم کر دیندا ہے ہمیشہ واسطے اس تو بد زن ہو ویندا بد اعتماد ہو ویندا ہے او وقت زندگی وچ اس بندے تے اعتماد نہیں کردا ہو اتا اس میرے نال او فلانے موقع تے مینوں ڈنگ مارے اللہ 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 دا 100 نہیں تو کروڑاں زیادتیاں کر کے آ کروڑاں کیتیاں نہیں دل دا رخ میرے وال اگر کیتا ہی چاہ میں تیری کروڑاں برائیاں مٹا کے بھتی اپنی رحمت دے ہاں نہ کی ہوتا خالق تے مخلوق وچ فرق ہے مخلوق نال لکھاں اچھائیاں کر ایک وی تیرے کول غلطی ہو گئی تیری اچھائیاں تے پانی پھیر دیتا مگر رب فرماندا ہے تو لکھاں بے حیائیاں کر تے سوٹیاں سٹ کے ایک واری میرے بوہے تے آواں ول وی میں رب دی رحمت تینو خالی ولا ایہو جے رحیم و کریم دے سڈ مرن تے وی او دے گھر وچ حاضری نہ دے تے تیتھو وڈا لالتی ہور کون تے پھر مزے دی گل ہے کہ جدا معاف کریندا ہے او دیاں غلطیاں تے او دے گناہاں نو اللہ فرشتیاں دے سامنے وی ظاہر رہی ہو مٹا چھڑے تاں اللہ دے قرآن نے فرمایا 10-15 منٹ لا لویے ماشاءاللہ میرے خیال کی نہیں سجے کھبے گردے تے ٹھیک پے بھائیو اپنی قیمتی زندگی نو ضائع نہ کر 24 گھنٹے دا سکون لونا ہی نہیں تے 1 گھنٹہ اللہ نو چلے گھنٹہ ہی نہیں لگدا 5 نمازاں تے کتنا ٹائم لگدا گھنٹہ ہی نہیں لگدا 24 گھنٹے دی عزت تے رحمت لے سکدے ہو اگر 24 گھنٹے جو 1 گھنٹہ اللہ دے نام دا خرچ اے اوکھا کام اے اہ ہن مثلا تسا تا مانک سٹے ہو سی کلے دے وچ بیجا اتنا کی ہوندا تقریبا تے چائے کتنا ہی لے کلے چ گھوٹ بھر گئے ہو کرما لے میں کو تہاڈے کول کھوندا پیا مطلب اوسط جڑی 60 من تک ہوئی دتا ہک کا تے دتے اس تو بدلے چ کتنے 60 اس جو اللہ ہی فرمایا کہ ترے من جڑے نا 60 وچ اے ترے من بینک جمع کرا اللہ کیڑا بینک ہے اللہ دا یتیم مسکین نو دے چا اے تیرا دیتو انہیں سمجھ اے میں رب دی قدرت دے بینک جمع ہو گئے اگر دیتے ہی نہیں اجے تا 4 سال آلے پچھلے قرضے لا ہونے نا اے مڑ کے پہ کیا او جی وقت او دی تھریشر شریشر ہوندی اے لیبر ہوندی اے او دا خرچہ کٹ کے وقت دیوا ہے اللہ دے تین شرم نہیں آتی اجے ہی آدھا بھی کیوں ہی نہ کوئی بوری لپ چکا اتنو ہی مہینو بچی جا حکر والے تو ایک دانا سٹیا تے ننگا سٹیا اس تینو ایک دے بدلے 700 دیتے تے پیٹی اچ پا کے اٹھا کے تینو دیتے تو ایک سٹیا افر آئی تم مار رسول اللہ فرماتا تو کیسا
ساری تیری کھیتی دا پہردار میں خود بڑے رہ گیا جے میری مرضی بندی لو نشا او جعل نہ ہو خطا من جے میری مرضی بندی تا پکی پکائی کھلوتی ہوئی دوتے میں کرے مسا کے پھوسا بنا چھوڑا ہا کیڑا مائی دلال آئی جڑا سانو کو ڈکا دے بنا لے ہو گیا اللہ فرماندا اے میں رب دا کمال اے تو ننگے کر کے دانے دیتے ن میں اللہ تینو پیٹی اچ کونج کے سوال کے دے دیتے تو اجائی آنا دی تریشر دا بیچو کار لئی دیتا اللہ فرمان دا ہے میں تیرے بے شمار دیتا ہے تیرے کولو تو میں گنیا مجھے ہوئے لئی دا 20 کلو ہوئے 19 کلو آپ چکھا 1 کلو انہا بھوکھے یتیمہ مسکین رنزلے میرے دین دے مسافران چلے ایسا بینک جمع کر مگر آج تا دیندہ پہ آئے مان آج دیندہ پہ آئے اللہ دا اے تینو اس دی عزت تے قدر او دا پتہ لگ سی جدا ساڈے دربار چا اتنے دا من دا ڈھیر پیا ہونا ہے نال یزید ہم من فضل ہی اللہ فرماندا تیرا او کئی ہزاراں سال پہلے دا دتا ہویا من اسا قیامت تک لتھائی دے رہے اس ایک من دی وجہ تو جڑی کو میل کچل تیری نماز وچ ودی ائی اسا تھوک تے تیری نماز نو قبول فرما لے پڑھو نماز انشاءاللہ اے اللہ نال وعدہ کرنا اے میرے نال اللہ نال وعدہ ہے جی اللہ نال کئی دے نال وعدہ ہے اللہ نال اللہ نال دھوکہ کرنے والا مسلمان ہوندا یا کافر بولو اس واسطے بھائیو جتھے بھی کسی چیز دی ضرورت ہے ڈائریکٹ رب دے گھر نال رابطہ کرا میرے کولو یا سجے کھبے وان کے واسطے وسیلے گولا دی ضرورت نہیں اللہ دا نحن اقرب میں تے تیری شاہ رب تو نیڑے تو میرے نال رابطہ کر اللہ تا دا میدان قیامت دے جدہ جڑے نیک لوگ حسن انہوں نے اللہ کریم جنت داخلہ نصیب فرما دے سی اقبال بعضوہم علا بعضن آمنے سامنے بیٹھے ہونن یتسالو یہ تجنتیاں دے معاملے رب دے قرآن نے فرمایا جڑے جہنمی ہونے اقبل بعض مالا بعض یتلاغمون او جہنمی ایک دوئے نو ملامت کر رہے ہونے کھلتے کھلے یا نا مرادا میں تبین دا پیام مسجد دے اندر تے تو یا کیا جو کھلو وانی دو والی بال دے دو ہاتھ کھیڑی وینائے میں تا نماز پر ویندا پیام تو مینوں وڑا لیا یت اللہ وں ملامت جان دے کسے نوں ملامت نہیں ہو دے کھلا تے کھلا یار اے بے ایمان اے تو میرے نال اے اے جدان جہنم وچ پے اون یت اللہ وں ایک دوے نوں ملامت پے کرے دے اون جڑے جن دی اون متقین علا سرر متقابلین تکیے لگے پے اون ریشمی بیڈ لگے پے اون تختیاں دے اوتے بیٹھے اون متقابلین آمنے سامنے ایک دوے دے بیٹھے اون تے ول انہاں نے آکھنا یار میرا ایک سجو روندا میرا ایک لگدا بندا ایک گل ذہن چ رکھو مثلاً اے جڑے اس محلے والے اس جگہ والے جڑے نمازی پرہیزگار متقی لوگ آنے اے جدہ جنت جوینے انہاں ساریاں نوں اللہ نے ایک جا تے اکٹھا کر دیوڑ اے ایک دو نے ویکھ کے سنجان لے اچھا یار اے میرا فلانا چاچا ہے ماما اے میرا فلانا گواڈی ہے اے تا اوہ نہیں ہو جے دی کریا نے والی دکان ہے یعنی جڑے متقی جنتی ہو سن نہ انہاں نو اللہ کریم جنت وچ اکٹھا کر کے انہاں دیاں ملاقاتاں کرا کرا جس وقت بیٹھے ہونے متقابلین یطوف علیہم ملدان مخلدون بأكواب وأباريك
سات سال دے چھوکرے ہونے انج دے ہونے ہم دیوے لوگ لوگ مگنون چھپے ہوئے مونگے تے موتی تے ہیر ترہ بیچ چمک رہے ہونے اے جڑے بچے ودے ہونے اے اس وستے ہونے جڑے جنتیوں سے نونا دی خدمت گزاریاں ودے کرے دیو سے بے اگوا بے شراب انتا اورا دے پیالے پھری ودے ہو سے حضرت سیبوری تے چوڑا سیبوری تے مسلی سیبوری اے جنت تے ریشمی بیٹھا تے بیٹھے ہونے تے ہو گجڑے بچے ہونے او گلاس تے پیالے اے شراب انتا اورا دے پھر کے چوڑے سیبورا دے اگو لے کے کھلو تے ہو سے ہو سے ہو سے ہو سے ہو سے ہو سے اتھے چورا مسلی بلو چلی تفریق کوئی نہیں ہو مطلب اے ہے جنانو اسائی تھے دنیا تے حقیر تے کمی سمجھنے آئے جے اس نے رب دی اس نماز دی عزت تے قدر کی تی اتھے رب نے اس نو جنت محل عطا فرما دے وڑے اینج تے نوکر چا کرو نا دے سجے تے کھپے ودے وڑے خیر بارال انہ نے آپس دے اندر گل بات کرنی شروع کر دیوڑی انہاں دے وچوں ایک نے بولنا او یار او فلانا بندہ او یادا جو میں تمیاں علامہ صاحب نو سنا لا میں تے جناب بڑا مومنا بڑا موعدا مگر او سانو ایتھے نظر نہیں پیاندا وکھا یار پتہ نہیں او کدے گیا کدے او دے ساڈے نالو عمل اعلی او سن تے اللہ نو درجہ جنت چ اعلی دتا او سی تا او ساڈے وچ کوئی نہیں انہاں نے آپس دے اندر مشورہ کرنا ہے کہ چل پھر کے جنت جوے تھی آئے مت یارو مل جائے بڑی سکے کے ادھروں بھی مل لوایا میرا او بڑا یار آئی میرا او بڑا بیلی تے سنگی تے دوست آئی جدا او جنت اندر ٹور پھر کے کوشش کرے سن کے بندہ لب جائے بندہ او تھونا نو ملنا کوئی نہیں اس وقت انہوں نے آپس دے اندر آکھنا ہے یارو ایتھے ٹھکانے تا دو ہے ایتھ جنت دوچھا جہنم ہے یہ جنت جو کوئی نہیں تا یقین نو اتھے گیا پہ آنا ہے اتھے بجائے تے یار اللہ کلو اجازت لوائے اللہ اجازت دے وے تا تلے نچھا کے وے کھائے مطا اتھے نہ گیا پہ آنے اللہ دا قرآن کیا فرماندا ہے یا تسالون اس وقت رانے اتو کھلو کے جدا نچھا کے وے کھڑائے جدا تلے نچھا کے وے سنو تا اونا دا بیلی کتے پہ ہو سی بولو یار جہنم دے نام تے نہیں چھے ویسے او کدے میرے پیو بنائی ہے وہ میں پھات پھات کے تو تن چھو اللہ شالا ہر مسلمان نو اس عذاب تو محفوظ آمین آپ کھو جا کر پتہ نہیں اج دی آمین اللہ قبول چ فرمائے تے پچھلیاں نمازاں جڑیاں نے پڑھی اللہ معاف چ فرمائے جدا انہاں نے تلے نچھا کے ویکھنا ہے او اوتھے نظر آیا پیا اوڑا ہے انہاں نے آکھنا ہے حضرت صاحب او بابا جی او دادا جی ماں سالک کم فی سقر کیڑے جرم دی سزا تینو اج جہنم ملی ماں سالک کم کیڑی شے تینو ایتھے لے آئی کیڑا جرم کریندا رہ گیا ہے تو تا وڈا موحد بنیا ہویا ہے وڈا تو جشن ملا تے چندے وی دیندا رہ ویندا ہے کلیم اللہ تے جلسے وی کریندا رہ ویندا ہے تو تا جے توری راضی تقریر موبائل تے لا کے سندا سندا سائیں ویندا ہے
ساڈے اوتے بھی فتوی لدا اے سانو سواد اے مشرکو کافرو فلاو فلاو اج ویکھ لے اسا تا جنت چائے کھلوتے آئے تیرے نال کے بنیا اے تو جہنم وچ کیوں آیا اے اس اگو اپنے جرم دا اقرار کرنا اے میں یتیماں تے مسکیناں دا مال وی کھاندا رہ گیا میں نہ عشر ادا کیتا نہ زکات ادا کیتی اللہ دے نام تے دیوان لگیا میرے ڈھٹ وچ سول پے ویندا مگر دھیاں تے پتراں دی شادیاں تے خسرے نہ جاونا مینوں کلا وی ویکھ کے کنگن سڈاوے پے جاویں گا میں اوتھے تے مال خرچ کر دیتا اللہ دے رستے تے میں دیونا پسند نام کرے گا اے میرے جرم تا میں جہنم دے اندر آیا جے میں رب دی نماز نو سمجھ کے ادا کرے گا تا اج میں بھی تواڈے کٹھے جنت جاواں جرم کیڑا کیتا بولو نا یار کیڑی شاہ نے ادا کیتی نماز دی اللہ فرماندا کلا بلا تکرمون الیتیم جڑا یتیم دا حق کھاندا ہے اس جرم تو اگر بچنا تو میں رب دی نماز نو سمجھ کے ادا کر جڑا نماز نو اللہ دی عبادت سمجھ کے کریندا ہے اللہ دی قسم او کدی اللہ دا حق غصب نہیں کر سکدا او کدی اللہ دے احکامات دا نام فرمان نہیں ہو سکدا اللہ دا قرآن فرماندا ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر نماز نو سمجھ کے ادا کرنے والے بندے دی اللہ خود حفاظت فرمائندا ہے اونوں بے حیائی والے پاسے نہیں ونجن دیندا اونوں گندیاں محفلاں چ نہیں بان دیندا اونوں شراب تے زنا دے نیڑے نہیں لگن دیندا کیونکہ جدائے نماز ادا کرتا ہے اگلے ٹائم دے آون تو پہلے مومن فکر چ لگ ویندا ہے میں اللہ دے دربار چ حاضری دینی جے میں جھوٹ بول کے گیا تکڑا منہ رب نو اج تے ویکھے سا شراب پی کے گیا تکڑا منہ رب نو ویکھاونا ہے اس وجہ تو نماز پڑھن والے بندے دے دل دے اندر رب دا حیا پیدا ہو ویندا ہے اللہ نے تائیں قرآن وچ فرمایا ہے جڑا نماز نو سمجھ کے ادا کرنے والا ہوندا ہے فلا تحیی اللہ حیاتا طیبا اودی زندگی نو اللہ قدیاں کولو پاک فرما چھوڑیندا ہے جدا اے آپ بھی پاک ہو ویندا ہے جنت والا ٹھکانہ بھی
رب نمبر نصیب فرما دیندا ہے تے نماز وی او ادا کر سکدا ہے جڑا پاک ہوئے اللہ فرماتا ہے جسم پاک تو وضو دی شکل وچ کر لیا کر جدا نماز نو سمجھ کے ادا کرے سے تیرے دل تے سیرت تے کردار نو اللہ خود پاک کر چھوڑنا ہے اللہ پاک عمل دی توفیق نصیب فرمائے زندگی میں پھر ملیں گے جب کبھی موقع ملا Oh,